سندھ دیاں مائیاں نو سنانے رہے جڑی گل کرن لگیاں خاص طور تے جڑے مونیاں نو دتے نے اس مونے نے جڑی بھی گل کرنی ہے او ساڈے نہ کرنی ہے جڑا ساڈے تھلے دے نال مونا وے جنے او دے چنگی بندی کیتی او سوچ سمجھ لوے جنے کرنی ہے ساڈے نہ گل کرنی تکتا لاوڑا لے اسی جواب دے رہے اس بھگوے دا اے سن لو مائیو اے سنانے رہے ہندوستان پاکستان دیاں مائیاں نو سنانے رہے جنے کرنی ساڈے نہ کرے گل اگے جی ہاں جی کوسر جی ریشم حاجی سرور دا چیلا ممدوٹ تو السلام علیکم شیرنی ہو جا شیرنی پہلے کوسر آوے آو شیر شیرنی بھی کری کوسر فتح آباد نلکانا صاحب تو اے شیرنی مطاب کور تو مائی بشیرا دے کرو مونڈے نال لے لیا سارے اے میاں بنٹی حاجی ارشاد دا گھر قاسم ویلے تو بادشاہ زادی بادشاہ زادی تو بھی بادشاہ زادی ہے